تے صحابہ اکرام اور اہل بیت دی نوکری دے اندر اپنا نام لکھان واسطے بس اتنی گل کراں گا، لے شوق سے نام صحابہ کا، کر چرچا عام صحابہ کا، لے شوق سے نام صحابہ کا، کر چرچا عام صحابہ کا، گر طلب ہے تجھ کو جنت کی پھر پلہ تھام صحابہ کا، اسلام کی عظمت کے مینارے ہے صحابہ، اسلام ہے دریا تو کنارے ہے صحابہ، گر چاند محمد ہے تو ستارے ہے صحابہ، گر چاند محمد ہے تو ستارے ہے صحابہ، واللہ ہمیں جان سے پیارے ہے صحابہ، امت کو ذرا بیدار تو ہونے دو، امت کو ذرا بیدار تو ہونے دو، ہر قوم پکارے گی ہمارے ہے صحابہ، ہر قوم پکارے گی ہمارے ہے۔ پاکستان 97% سنی مسلمانہ دا ملک ہے، اہل سنت بریلوی، اہل سنت دیوبندی، اہل سنت اہل حدیث، اللہ دی قسمیں 97% ملک پاکستان دے اندر سنی لوگ رہندے نے، اور اس ملک دے اندر اصحاب محمد دے گستاخ نو اسی قطعاً نہیں برداشت کران گے، روکاں گے، ٹوکاں گے انشاءاللہ۔ اگر کوئی باز نہ آیا انہاں دیاں زباناں منہ دے وچوں نکال کر کے کتیاں دے کے پھینکاں گے، ہر طرح دی دیوار اور رکاوٹ بن کے بکھاواں گے، اور ساڈا پیغام ہے علل اعلان، پیغام ہے بادام دوہل، ساڈا اعلان ہے ڈنکے دی چوٹ، ساڈا اعلان ہے۔ لوگ کہندے نے جناب اگر گل کرو امن امان دا مسئلہ ہے، سکورٹی دا مسئلہ ہے، ایک ذاکر بغیرت جنوں اپنی نسل دا نہیں پتا، جنوں غسل دے طریقے دا نہیں پتا، جنوں جناب نماز دا نہیں پتا، اٹھ کر کے ابو بکر صدیق دی صداقت دے بھرے مجمع دے اندر گل کر کے چلا جائے، امن و امان دا مسئلہ نہیں بندا، میں ابو بکر دا دفاع کراں، امن و امان دا مسئلہ بن دے۔ اللہ دی قسمیں امن آئے گا، اودوں آئے گا جدوں اصحاب محمد دی عظمت دا جھنڈا بلند ہوئے گا۔ زندہ دوویں ہاتھ چوکے جواب دیو، شان صدیق اکبر، گلی گلی نگر نگر، گلی گلی نگر نگر، گلی گلی نگر نگر، مصطفیٰ کے ہم سفر، مصطفیٰ کے ہم سفر، مصطفیٰ کے ہم سفر، گلی گلی نگر نگر، نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان صحابہ، شان صحابہ، شان اہل بیت، شان صدیق اکبر۔ تشریف لے آندے نے خطیب پاکستان حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی ہدانا لہذا وما کننا لنہتدی لولا ان ہدانا۔ میں ایتھے بس ایک پیغام دینا چاہنا، یار اگر ساڈا شامل آنا قبول ہو جائے نبی دے یاراں واسطے، صدیق دی صداقت واسطے، فاروق دی عدالت واسطے، عثمان دی سخاوت واسطے، علی دی شجاعت واسطے، کل قیامت والے دن اللہ سوال کرے کی لے کر کے آئے ہو؟ اللہ نام اعمال اندر عمل کوئی نہیں، جب تک زندہ رہے ہیں تیرے صدیق دی صداقت دا تذکرہ کر دے رہے ہیں، تیرے فاروق دی عدالت دا تذکرہ کر دے رہے ہیں، تیرے عثمان دی سخاوت
सखावत दा तज़किरा करते रहे हैं, तेरे हैदरे करार दी सदात दा तज़किरा करते रहे हैं, तेरे नबी दे यारां दा तज़किरा करते रहे हैं, तेरे नबी दी बनात दा तज़किरा करते रहे हैं, तेरे नबी दी अज़वाज दा तज़किरा करते रहे हैं, तेरे नबी दी अहले बैत दा तज़किरा करते रहे हैं। और जब तक असी जिंदा हाँ, मुंह अंदर जुबान है, जिस्म अंदर जान है, असी नबी दे यारां दा तज़किरा करते रवांगे। गली गली कूचा कूचा नगर नगर पैगाम देवांगे। सिद्दीक दा दुश्मन कल भी काफर सी, आज भी काफर है, क़यामत वाले दिन तक काफर रहेगा। सिद्दीक दा दुश्मन कल भी जलील सी, आज भी जलील है, क़यामत तक भी जलील रहेगा। इंतजामिया दी वसादत नाल अहबाब नू खुशखबरी देना चाहना, इंशाअल्लाह ये प्रोग्राम आइंदा तो हर साल होया करेगा। बोलो इंशाअल्लाह। भाई होना चाहिए ना, तुसी तशरीफ ले आओगे, हाथ चुक के सारे वादा करो माशाअल्लाह। आइंदा तो ये प्रोग्राम सालाना प्रोग्राम होया करेगा अल्लाह दी रहमत और दे फजलो करम नाल। और ये प्रोग्राम इंशाअल्लाह आज ते नमाज ज़ोहर तो बाद शुरू कीता है। आइंदा इंशाअल्लाह 10 बजे प्रोग्राम शुरू करांगे, नमाज असर तक इंशाअल्लाह ये प्रोग्राम चलेगा। तुसी सारे अहबाब इंशाअल्लाह तावन फरमाओगे ना, पैसों का नहीं आने वाला तावन फरमाओगे ना। अल्लाह तुहाडा आना कबूल फरमाए।